کہ ہر جا میں اس نے گلیندا تو بتیاں نہ عرشاں تے ملیا نہ فرشاں تے ملیا میں ہر جا کے اس نے گلیندا تو بتیاں نہ عرشاں تے ملیا نہ فرشاں تے ملیا مندر مسیتاں چ ڈٹھا تے تھک پئے کیوں مندراں مسیتاں چ ڈٹھا تے تھک پئے کیوں تھک پئے ایڈے آدھے نہ تھکوں تے اتھے کیوں تھکوں کہ ملہ جو آدھا بڑا اوکھا لگدا مندراں مسیتاں چ ڈٹھا تے تھک پئے ملہ جو آدھا بڑا اوکھا لبدا ہے زندگی دی دیگر سفر دے تھکیڑے جدن ہاشمی بن کے راہبر بنایا ہے خدا دی قسم مینوں ہن علم ہویا ہے فقیراں دے کولوں بڑا سوکھا لگدا ہے سبحان اللہ سبحان اللہ تے فقیر کون ہوندا ہے جیڑا رب دی مننے تے رب تو مناوے تقدیر موڑے فقیر اس کو آتا جیڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس کو آتا کپڑا نپیڑے تے ڈلیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس کو آتا جیڑا رب دی مننے تے رب تو مناوے تقدیر موڑے فقیر اس کو آتا کپڑا نپیڑے تے ڈلیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس کو آتا